السلام علیکم دوستو، میں محمد کمران تو تسا دے پیس میرا یوٹیوب چینل فیس بک پیج دمانی شہزادہ سنگت آج اساں موجود ہیں پرانے گرے والے پل تے. جویں تسا دیکھدے پے ہو کہ پانی بہت ہی کم تھی گئے، بہت ہی زیادہ گھٹ گئے. تسا دیکھدے پے ہو اساں اس ٹائم موجود ہیں پرانے گرے والے پل تے. اج دی ویڈیو دا مین مقصد تھا کوئی گنڈی عاشق دے دوستاں کو اپڈیٹ دینا پانی دی کہ پانی پل کو جیرا ہے بہت ہی کم ہے، تھوڑا ہے. تے ہن تو کو دکھیندے پے جیرا کہ کوٹ والی داد دو روڈ ویندا پے تے جیرا پانی کل چڑھائی مطلب 2 تاریخ دے سیلابی ریلا جیرا آیا گنڈی عاشق والے بندو تے اے پانی اوہی نے. اے پانی کوٹ والی داد والے جیرے درویشاں نن غاشیان انہاں چوں گزردا پے تے کوٹ والی داد والیاں دا رستہ کل تا مکمل بند ہے. تے اج اساں ٹریکٹر گھن گئے ماشاءاللہ بلیڈ تے نہیں لگی لیکن کچھ کوشش کیتی اساں کہ رستہ بن وجے. تو او رستہ تو کو دکھینے کوٹ والی داد والاں دا ایک کلوک آئی نے اج والا جیرا رستہ ہے او تو کو ویڈیو دے وچ دکھینے ہے. تسا ویڈیو کو فل دیکھنا ہے تے جڑے تو سارے پیج تے نویں سکو فالو ضرور کرسو. اے او درویشاں نہیں نے دوستو، انہاں تے موٹر سائیکل تے ٹپ سکدا ہے، ڈالا وغیرہ او شے انہوں نہیں گزر سکدیاں کیونکہ چکڑ دے بلیڈ ہی نہیں لگدی تے نال بھنجو ہی نہیں ملدا کہ بندہ نا سکی مٹی اوتے سٹیا چا. بہرحال موٹر سائیکلاں دا گزارا تھیندا پیا. اللہ تعالی کوٹ والی داد والیاں دے حالات تے رحم کرے کیونکہ انہاں غریباں دا اینو راہ وی بند تھی گئے تے انہوں لونی والا پانی جڑا ہے او وی انہاں دا راہ بند کیتی کھڑا ہے تے دوہاں پاسوں اے شو تے پابند تھی گئے. بہرحال کچھ موٹر سائیکلاں دا راہ ہے لاونا تا پوندا درویشاں تے لیکن اتنا ہے کہ کچھ رڑتے گڑتے اے روڈ تک پہنچ جانے. تا اج دی اپڈیٹ کچھ گنڈی عاشق والے دوستاں دے کیتے وی ہے تے کوٹ والی داد والاں دے کیتے وی ہے کہ اللہ تعالی انہاں دے حالات تے رحم کرے تے انہاں دا کوئی روڈ والا نیک ثواب تھیوے کہ انہاں دا روڈ بن ونجے. دوستو اج دی ویڈیو دا مین مقصد اے ہے کہ کوٹ والی داد والے دوستاں تک اے ویڈیو پہنچ ونجے تاکہ وہ دیکھیں کہ رستے دی کیا صورتحال ہے. او غریب آ تے نہیں سکدے. اسا کوشش کریں کہ دامان دے خوبصورت نظارے دکھاؤں تے دامان دی آبادی دکھاؤں کیونکہ کافی عرصے بعد دامان آباد ہی تھیندا پے، کچھ نقصانات بھی تھیندے. اللہ تعالی سارے حالات تے رحم کرے تے کوٹ والی داد والاں دا روڈ کوئی نیک ثواب تھیوے. ملسو اگلی ویڈیو دے وچ. اللہ حافظ.